اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تے زیوکار غور کر دے جانا درا فرمایا با یسالونکا عن الخمر والمیسر قل فیہما اسم کبیر فرمایا کائنات دے لوگوں نقصانات بڑے زیادہ نے بڑے نقصانات نے شراب پین دے شراب نہ پیا کرو شراب پین والا بندہ کئیاں بیماریاں مبتلا ہو جاندا ہے نالے عربی دے اندر شراب نو خمر کیا جاندا ہے خمر خمر دا بانا کیا ہے ہارو چیز جڑی بندے دی عقل نو کج لوے ڈاپ لوے اونوں خمر کیا جاندا ہے جان دیو حیوان اندر تے انسان اندر فرق کردا ہے عقل دا فرق ہے گدا کیوں ہے اس واسطے کہ اودے کول عقل کوئی نہیں تو انسان کیوں ہے کیونکہ تیرے کول عقل ہے بھینس کیوں ہے کیونکہ اودے کول عقل کوئی نہیں تو انسان کیوں ہے کیونکہ تیرے کول عقل موجود ہے گھوڑا گھوڑا کیوں ہے کیونکہ اودے کول عقل کوئی نہیں تو انسان کیوں ہے اس واسطے کہ تیرے کول عقل موجود ہے شراب پی لئی عقل مک گئی عقل تیرے کول بھی کوئی نہیں عقل گدے کول بھی کوئی نہیں دس تیرے اندر تے اودے اندر فرق کدا رہ گیا ہے کدا فرق رہ گیا ہے تے اللہ جاندا شراب پی کے کوئی بندہ انساناں والیاں حرکتاں کردا نہ کھوتے والے ہی کردا ہے کھوتے والیاں حرکتاں گندیاں حرکتاں بریاں حرکتاں نہ زیبا حرکات شراب پین والا بندہ کردا ہے مینوں دو شرابیاں دے متعلق پتہ لگا شام ٹائم شراب پیتی پھر جناب ہٹی بند کیتی بند کر کے دوویں موٹر سائیکل تے چڑھ گئے ایک چلان لگ پیا ایک مگر بہ گیا دوویں ٹن سن دوواں نوں نشہ چڑھیا اگے کسے نے پاوا کو 4-5 کلے زمین نوں پانی لایا سی تے موٹر سائیکل چلا دے زمین نوں وار چھڈیا وہ ساری رات اودے وچ ہی پجا دے پھر نکل ہی نہیں سکے وچوں ہیں وہ ایک تکا لاوے ایک جناب کرے وہ ساری رات تو 3-4 کلیاں جی دفاع ہوندے پھرے ہن دسو بھی کوئی فرق رہ گیا بندے اندر تے کھوتے اندر اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تے زی وقار غور کر دے جانا درا فرمایا کل فیہما اسم کبیر فرمایا کائنات دے لوگ شراب دے نقصانات بڑے زیادہ نے اس واسطے شراب نہ پیا کرو عقل بندے دی ٹک لیندی ہے شراب جدو عقل مک گئی پھر بندے نو سمجھ نہیں لگدی میں کی کرنا ہے تے کی نہیں کرنا فیس بک تے میں کلپ ویکھی آئے باپ نے شراب پی لئی ہے اور شراب دے نشے دے اندر اندر پسٹل پکڑیا ہے انج تاں کر کے پسٹل فیر پیا کردا ہے 2-4 گوڑیاں چلا لیاں کو 2-4 وچ رہ گئیاں انج بیٹا چھوٹا بچہ کول کھڑا ہے پسٹل رکھ دتا اودے سامنے عقل تے ہے کوئی نہیں عقل ہندی تے بچے دے سامنے پسٹل کیوں رکھدا عقل تے نظر ہو گئی ہے شراب دی شراب پی لئیے عقل مک گئی ہے پسٹل رکھ دتا ہے آپ کھڑا ہے بچے نے پکڑیا پسٹل تنج کر کے ہاتھ رکھیا ہے پسٹل چل گیا ہے باپ نو گوڑی وجیے اوتھے ہی موت واقع ہو گئی ہے اوتھے مر گیا باپ اللہ فرماتے نے کل فیہما اسم کبیر کائنات دے لوگ نقصانات بڑے زیادہ نے شراب نہ پیا کرو عقل تے غالب آ جاندی ہے شراب بندے نو پتہ نہیں لگدا میں کی کرنا تے کی نہیں کرنا ایک موت واقع ہوئی ہے جس موت تو میں اچھے طریقے نال واقف ہاں بندے نے شراب پی لئی نشہ چڑھ گیا شراب دا موٹر سائیکل تے بیٹھ گیا چلان لگ پیا ہے جناب مین جی ٹی روڈ تے چڑھ گیا ہے بھائی ویلر ڈالا کڑو دی نگیا ہے بڑا ٹرالا جناب موٹر سائیکل چلان دیاں او دے تھلے موٹر سائیکل وار دیتی گئے سارے جسم دے ٹکڑے ٹکڑے ہو گئے نے میت پانڈ بان کے تے میت چک کے گھر وچ لے کے آندی ہے اللہ اکبر اللہ فرمایا کائنات دے لوگوں
وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ وَيَسْأَلُونَكَ عَنِ الْخَمْرِ وَالْمَيْسِرِ فرمایا کائنات دے لوگو شراب دے نقصانات بڑے زیادہ نے کل فیہما اسم کبیر بڑے نقصانات زیادہ نے شراب دے اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ویسألونک عن الخمر والمیسر قل فیہما اثم کبیر ومنافع للناس واثمہما اکبر من نفعهما ويسألونك ماذا ينفقون قل العفو كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون. سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ نبی پاک نے بلایا فرمایا عمر قرآن آیا ہے تے حضرت عمر نبی پاک نے آیت پڑھ کے سنائی نا تے حضرت عمر آسمانہ والمو کر کے کہیں دینے اللہم بین لنا فی الخمر بیانا شافعا اللہ ہور بازے حکم نادل فرما شراب دے متعلق تے اللہ تعالیٰ نے پھر ایک اور حکم نادل کیتا شراب دے بارے او کیڑا حکم ہے او بھی سن لو اللہ فرما دے نہیں یا ایوہ الذین آمنوا لا تقرب الصلاۃ وانتم سکارا فرمایا امام دا دعویٰ کرنے والو اے مومنو گل مومنا دی ہوندی پئی ہے فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقرب الصلاۃ وانتم سکارا فرمایا اے مومنو امام دا دعویٰ کرنے والو نماز دے قریب نہ جایا کرو اس حال اندر کے تواڈے تے شراب دا نشہ چڑھیا آیا ہووے حتی تعلمو ما تقولو حتی کہ جو تسی آکھو تانوں پتہ لگ جائے کہ تسی زبان چوں کی کہندے پئے ہو پتہ لگا نماز پڑھن والا بندہ اللہ شراب پین والا بندہ نماز دے قریب نہیں جا سکتا اور میرے پیغمبر دی صحیح حدیث ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماتے ہیں کائنات دے لوگ جڑا بندہ ایک دفعہ شراب پی لیندا ہے اللہ تعالیٰ اودیاں 40 دن تک نماز قبول نہیں کردا 40 دن تک دیاں نمازاں اللہ قبول نہیں کردا 40 دن دیاں نمازاں 200 نمازاں بن دیاں فرض نمازاں تے 200 نمازاں فی نماز دا اجر اگر 25 نمازاں ہون تے 5000 نیکیاں بن دیاں یعنی 5000 نمازاں اس بندے دیاں ضائع ہو جاندیاں نے جڑا بندہ شراب ایک واری پی لیندا ہے. اللہ اکبر اللہ توجہ کرنا کہے کہندے نے جی میں تے ہفتے چ اک واری پینا جی میں تے پورے ہفتے ایک واری پینڑ 5000 نمازاں ضائع 200 نمازاں ضائع. اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تے سی وقار غور کر دے جانا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرما دے نے سنو کائنات والیو دنیا والیو ایک دوسری حدیث سے غور کرنا میرے نبی پاک فرما دے جڑا بندہ دنیا تے شراب پیندا ہے اللہ تعالیٰ دے تے جنت دی شراب نو حرام قرار دیندا ہے. میں اپنے اس ویر نو کہاں گا جڑا شراب دا عادی ہے میں اس اپنے ویر نو کہاں گا میرا ویر
थोड़ा जा सबर कर, मैं भी तेरे नाल रल के शराब पीवांगा, तू भी पीवी मैं भी पीवांगा, आपा दोवें रल के शराब पीवांगे, आपा कट्ठे शराब पीवांगे, इत्थे नहीं उत्थे पीवांगे, एक हलाल शराब दे एक हराम शराब दे, एक जायज शराब दे एक नजायज शराब दे, एक चंगी शराब दे एक गंदी शराब दे, एक पाक शराब दे एक नापाक शराब दे, एक दुनिया दी शराब दे एक जन्नत दी शराब दे, एक शैतान दी शराब दे एक रहमान दी शराब दे। फैसला कर ले केड़ी पीनी हो, शैतान वाली पीनी या रहमान वाली पीनी है। ते जे रहमान वाली पीनी फिर दुनिया दी छड़नी पैगी, दुनिया दी छड़न दा वादा कर लो, रब जन्नत शराब पिलाएगा, कहो इंशाअल्लाह।